أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحاقة. أوه نري. الحاقة. كي أوه نري. وما أدراك ما الحاقة. تے کن دسیا تینو کی اے او ہونڑی ہونی شدنی ہون والی کذبت ثمود وعاد بالقارعہ چٹلایا سمود تے عاد نے کٹن والی آفت نو اما ثمود فاہلکو بالطاغیہ سو سمود تے فنا ہوئے سخت حادثے نال اما عاد فأهلكوا بريح صرصر عاتية تي آد فنا ہوئے ہوا شوک دی بے وسیع نیری نال سخرها عليهم سبع ليال وثمانية أيام حسوما فترى القوم فيها صرعا كأنهم أعجاز نخل خاوية چھڑیا انہوں اونا اتے سات راتاں تے اٹھ دن اتوڑی تھی پھر تو ویکھ دوں لوگ انہوں ٹٹھے پہ یوں موچے سن کھجور دے پولے فلترى لهم من باقية پھر پلا ویکھنا ہے انہوں دا کوئی باقی رہا جاء فرعون ومن قبله والمؤتفكات بالخاطئة تے پاک کیتا فرعون نے تے جڑا اوس دے پہلے سی تے جنہاں اُتے ہیٹھلی اُتے آئی فَصَوْ رَسُولَ رَبِّهِمْ فَأَخَذَهُمْ أَخْذَةَ الرَّابِيَةِ پھر حکم موڑے ہونے اپنے رب دے پیغام پہنچانے والے دا پھر پھڑیا انہوں نے پکڑ سخت نال اِنَّا لَمَّا طَغَ الْمَاءُ حَمَلْنَاكُمْ فِي الْجَارِيَةِ جد ہڑ آیا پانی دا اسا سوار کر لیا تو انو بیڑی بیچے نجعلها لکم تذکرة وتعیها اذن واعیہ تاں سی بنائی یہ قصہ تساں دی یادگاری تے محفوظ رکھنے اسنو کان یاد رکھن والے فَإِذَا نُفِخَ فِي الصُّورِ نَفْخَةٌ وَاحِدَةٌ پھر جد پھوک وجہ گی کرنا بچ اکو پھوک عُمِلَتِ الْأَرْضُ وَالْجِبَالُ فَدُكَّتَا دَكَّةً وَاحِدًا تے چکی جائے گی زمین تے پہاڑ پھر کٹے جانگے اکو سٹے فَوْمَئِذٍ وَقَعَتِ الْوَاقِعَةِ پھر اس دن ہو پائے گی ہون والی وانشقت السماء فهي يومئذ واهية تپاٹ جائے گا آسمان ٹلم ٹلا ہو کے الملك على ارجائها ويحمل عرش ربك فوقهم يومئذ ثمانية تے فرشتے ہو جان گے اس دے کناریاں اُتے تے چکن گے تخت تیرے رب دا اپنے اُتے اس دن اٹھ فرشتے یومئذٍ تعرضون لا تخفى منکم خافیہ اس دن سامنے کیتے جاؤ گے چھپیا نہ رہے گا تساں وچوں کوئی چھپن والا فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَيَقُولُ هَا أُمُقْرَأُ كِتَابِيَهِ پھر جسنو تے مل گئی چٹھی اس دی اپنے سجے ہاتھ وچ سو او آکھے گا لو جے پڑھو میری چٹھی إِنِّي ظَنَنْتُ أَنِّي مُلَاقٍ حِسَابِيَهِ میں جاتا سی پہ ضرور میں ملنا ہے اپنے صاحب نو فَهُوَ فِي عِيشَةِ الرَّاضِيَةِ سو او من پاؤں دی گزران ویچے فِي جَنَّةٍ عَالِيَةِ اچھے بیشت ویچے قُوفُهَا دَانِيَةِ
میوے اس دے چکے ہوئے نے قلوا واشربوا هنيئا بما اسلفتم في الايام الخاليه کھاؤ تے پیو سکھلا سنگو لنگدا بدلے اس دے جو اگے کلے ہو جے پچھلے دنوں وچ من أوتي كتابه بشماله فيقول يا ليتني لم أوت كتابيه جسنو مل گئی چٹھی اس دی کھبے ہاتھ وچ سو آخدا ہے میری یہ من دی آسے نہ ملدی مینوں چٹھی میری وم ادری ما حسابیہ تے نہ جاندا کی یہ حساب میرا یا لیتھا کانت القاضیہ ہائے من دی آسے اوہ موت ہوندی نبیڑ جان والی ما اغنا عنی مالیہ نہ کم آیا میرے جو کچھ میرے کول سی ہک عنی سلطانیہ گیا گواتا میں تھو زور میرا خوہ فغلو حکم ہوئے گا پھڑ لو اسنو مشکم بن لو اس دیاں ثم الجحيم صلوه اگ دے ٹیر وچ پا دیو اس نو ثم في سلسلة ذرعها 70 ذراعا فاسلكوه پھر اک سنگل وچ جس دی منتر 70 گازے جکڑ دیو اس نو إنه كان لا يؤمن بالله العظيم ضرور او نہیں مندا سی اللہ نو جو سب تو بڑا ہے ولا يحض على طعام المسكين تے نہیں سی تاکید کردا بھوکے نو کھوالن دی ليس له اليوم هاهنا حميم ہن کوئی نہیں ہوندا اج ایتھے دردی طعام الا من غسلین تے نہ کچھ خوراک سو کچ لو دے سوا لا یاکلہ الا الخاطئون جس نو کوئی نہ کھائے سوا تقصیر واراں دے فأقسم بما تبصرون ہن میں سوں کھانا اس دی جو ویکھدے ہو وما لا تبصرون تے اس دی جو نہیں ویکھدے ہو انه لقول رسول کریم اے قرآن ضرور زبانی ایک سنیہ لیاون والے سردار دا وما هو بقول شاعر قليلا ما تؤمنون تے نہیں ہے سخن کسے شاعر دا بہت تھوڑا ماندے ہو ولا بقول كاهن قليلا ما تذكرون تے نہ سخن کسے کان دا بہت تھوڑا دھیان کر دیو تنزيل من رب العالمين اے اتارے سارے جگ دے رب دا وتقول علينا بعض الاقاويل تے جے کدی اپنے کولوں بنا لیندا ساڈے نام کچھ گلاں لخذنا منه باليمين تاں اسی پھڑ لیندے او دا سجا ہتھ ثُمَّ لَقَطَعْنَا مِنْهُ الْوَتِينَ پھر اسی وڈ دیندے او دی شاہراگ فَمِنْكُمْ مِنْ أَحَدٍ عَنْهُ حَاجِزِينَ پھر تُساں وچوں کوئی نہیں او دی طرفوں روکن والا وَإِنَّهُ لَتَذْكِرَةٌ لِلْمُتَّقِينَ تے ضرور ہے قرآن نصیحت بچ کے ترن والیاں نو وَإِنَّا لَنَعْلَمُ أَنَّ مِنْكُمْ مُكَذِّبِينَ تے اسی ضرور جاننے پائی تُساں وچوں بازے چٹھڑان والے نے
وَإِنَّهُ لَحَسْرَةٌ عَلَى الْكَافِرِينَ تے اے قرآن ضرور پچھو تاوائے بھائی مانا ہوتے وَإِنَّهُ لَحَقُّ الْيَقِينَ تے ضرور اے لائق یقین کرن دے سبح باسم ربك العظيم حبیب ہن پاک ہاک اپنے رب دے نام نو جو سب نالوں وڈا